پاس رہن مٹھے مدنی دے سکوں آس رہن مٹھے مدنی دے ساڈے حال دے کرام ہزار تسن ابو بکر عمر عثمان علی حق چار سڈے یار تھسن ہو سی کہر دی گرمی وچ محشر دے اڈ جلوا گر سرکار تھسن جیندیا تابش ناتا پڑھ دے ہیں ان دے لب حلسن بیڑے پار تھسن سبحان اللہ.